منشورا. اقرأ کتابک کفا بنفس کل یوم علیک حسیبا. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. قال النبی صلی اللہ علیہ وسلم من اتانی فقد اتا اللہ من احبنی فقد احب اللہ. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین سید شباب اہل الجنہ. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب میرے بھائی درود و سلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. علماء کرام، حضور ثنا خان، احباب اہل سنت، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم. تارے سامنے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کیتے. اللہ کریم حق سچ علامت دی توفیق عطا فرمائے. میری دعا ہے اللہ کریم اپاں ساریاں کو عمل دی توفیق عطا فرمائے. اج دا ایک اٹھ اجتماع ایصال ثواب دی خاطر کل خانی قرآن خانی خیرات کل خانی کل شریف دا پڑھنا خیرات اللہ دے نام دی خیرات کرنا قرآن خانی قرآن پڑھنا ثواب ہے. کل شریف دا پڑھنا ثواب ہے. سونے نبی دا فرمانے 3 دفعہ کل شریف پڑھو اللہ مکمل قرآن پاک دا ثواب عطا کرے. سچے نبی علیہ السلام دا فرمانے قرآن پڑھنا عبادت ہے، قرآن سمجھنا عبادت ہے، قرآن تے عمل کرنا عبادت ہے. ہن آپاں عبادت چائے بیٹھے سے، جھوٹ کن بچے بیٹھے سے، فریب کن بچے بیٹھے سے، خدا دی رحمت چائے بیٹھے سے، خدا دے کرم چائے بیٹھے سے. تو میرے عزیز دوستو اللہ کریم اون بی بی دی بخشش فرمائے، انہیں تمام خاندان کو صبر دی توفیق عطا فرمائے. ہن ختم دا ٹائم تھی گئے. ہن تساں اجازت دے سو تو میں بیان کرے ساں. ہن ہے تواڈا ٹائم تے توا کو سناواں نہ تا میں ہن ختم آپ پڑھتا 11 بجے. ول سفر ہے اے دنیا دا سفر، عالم بطون دا سفر، اماں دے پیٹ وچ اوہی سفر، عالم ارواح وچ اوہی سفر، ووٹ دیون دا سفر، ووٹ گھٹن دا سفر، ووٹ منگن دا سفر. یہ سفر پوری زندگی دا سفر. پوری زندگی دے سفر وچ نماز ہی ہے، قرآن ہی، جھوٹ ہی ہے، فریب بھی ہے، سچائی ہے، برائی ہے. یہ سفر سارے سفراں دا مالک کون ہے؟ تے اللہ کریم آکھے سفر او جڑا چنگا ہے وہ میرے طرفوں ہے، برا سفر میرے طرفوں کہیں. میں درس قرآن سنے سا ما اصابک من حسنۃ فمن اللہ. ہر چنگا کام میرے طرفوں. وما اصابک من سیئۃ فمن نفسک. برا سفر تیرے طرف، شیطان دے طرف. چنگا سفر، چنگا بندہ، چنگا بول، چنگی نگاہ اے رب رحمان دے طرف. بری نگاہ، برا سفر، برا دیکھنا، دھکا دیونا اے تیرے طرفوں ہے. سلام کیتی رب رحمان دے طرفوں. قرآن پڑھی رب رحمان دے طرفوں. کل خانی اج قرآن سنی رب رحمان دے طرفوں. بسم اللہ پڑھتے روٹی کھادی برکت پائے گی اے رب رحمان دے طرفوں. بسم اللہ نیوی پڑھی شیطان تیرے شامل تھی گئے، تیری اپنی کوتاہی ہے. سمجھا نہیں گئی؟ میں سمجھا نہیں سکتا. ہر کام کو پہلے بسم اللہ ہے. جدن بسم اللہ پڑھتے ہاسے
سارے گھر برکت آئی، ساری روٹی برکت آئی، ساری اولاد ابا حضور سڑیں آئی، اما حضور سڑیں آئی، بسم اللہ جڈن دی چھوڑیے سے اما سر کھا دی بیٹھی، سمجھا نہیں بھئی جمع سمجھا نہیں پہلے حال مرے دیا سے نا تے ہی اورا والا ہوا ان تا ٹریکٹر آگئے والدو میں خود جاٹ آدمی حال پائیں ورن در رہا کھو تے ڈان جوں آتا دھن بسم اللہ الرحمن الرحیم ڈان کھولوں آتا بسم اللہ الرحمن الرحیم بیچ چھٹوں آتا بسم اللہ الرحمن الرحیم والڈاڈا جو کٹے آکھڑا پوترا این کر کھڑا ان ڈاڈا سڈے نانا سڈے پرواہ کہنی اور پیو دی پرواہ کہنی دعا کرو اللہ سچ بولن دی توفیق دے وے تے ایویں قرآن بسم اللہ نال جاری لاؤ اتھا ہی آباد قبر جباد قیامت والا سفران دا مالک کون ہے اللہ اللہ ایک او سفر عطا کیتے ہوں سفر زندہ رکھے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء ماں دے بیٹے سونے شکلاں بناون والا کون ہے تے زندہ رکھن والا خوراک دیون والا جیرا ماں دے بیٹے زندہ رکھ سکدے خوراک دے سکدے وہ قبر وچ بھی زندہ رکھ سکدے اگر علامہ صاحب نے سورت مدثر دی آیات پڑھی ہے فی جنات یتساءلون جنتی لوگ سوال کرے سن ان المجرمین ما سلککم فی سقر کیوں پکڑے ویندے وے او حسن کتھاں جنت وچ جنت کتھاں ہے سدرۃ المنتہا اسمانہ کنوتے جہنم کتھاں ہے سجین او علیین سات زمینہ کن جہنم تلے ہن مومن سات زمین کن اتے جھانک تے دیکھے اللہ او مومن کو اتنی طاقت دیتی ہے جو او میرا ہمسایہ پکڑا وے دے کیوں پکڑا وے دے ہاں تا میرا ہمسایہ کلمہ پڑھنے والا کیوں پکڑا وے دے محدثین نے لکھے تفسیر روح البیان ہے جھانک تے دیکھ سی وہ کیوں پکڑا وے نہیں وہ اتھوں آواز رہی سی اتھا پوچھ سی اتھو والی آواز اتھا پوچھ سی پہنچاون والا کون ہے اے بندہ آواز لے وے پہنچا سکتے نبی دا کیا مقام ہے سونے نبی دا کیا مقام ہے سونے علی دا کیا مقام ہے سونے صدیق دا کیا مقام ہے سونے عمر دا کیا مقام ہے سونے عثمان دا کیا مقام ہے اور جنہ دین دی خاطر سب کچھ خرچ کیتے پہلا یا رسول دا حضرت ابوبکر صدیق جیرا نال رسول دے ہر دم ریحہ رفیق دوجا یا رسول دا حضرت عمر خطاب درجہ دیتا عدل دا جسنو باپ جناب تریجا یا رسول دا حضرت عثمان بن عفان خاطر نبی کریم دی جس نے کیتا جمع قرآن چوتھا یا رسول دا حضرت علی شاہ علی مردان جس نے دشمن دین دے مار کیتے حیران اے اللہ انہوں کو مقام عطا کیتے اور امام حسن تے امام حسین نبی دے خاندان دا مقام سونے نہیں فرمایا ان الحسن والحسین سید شباب اہل جنہ میرے حسن تے حسین جنتی نوجوان دے سردار ہو سن جنت دے مالک ہو سن جنت دے مالک ہو سن مولوی صاحب یہ نویں گال ہے جنت دا مالک اللہ ہے تے اے تساں امام حسن امام حسین کو جنت دے مالک بنائے ہوئے میرے عزیز دوستو اے جتنا بیٹھے سے این زمین دا مالک تا کوئی ہے تے اللہ ہے مربع نمبردار دا ہے نمبردار کہیں کو سڑک گھن دے وے نہ دے وے کہیں کو ٹپان دے وے اور نمبردار کہیں کو سرستہ نہ دے وے اون نمبرداری دا مالک کون ہے اللہ تے اون زمین دا مالک اللہ نمبردار کو اختیار دیتے اس تے کو کوئی تکلیف کہنی تے کو سڑک نہیں چلی دی تے اللہ ان الحسن والحسین حسین کو جرے ویلے جنت دے دیتی ہے وال انہاں دی مرضی جنت تا حسین کو رب نے دیتی ہے نا تے وال انہاں دی مرضی اچھا ایویں ملی قربانی نہیں ملی ان اللہ اشترى من المؤمنین انفسهم اموالهم بان لهم الجنہ قرآن ایمان والے محبت والے اللہ دی ذات ہے قربانی دے سن جان دے سن
مال دے سن امام حسین نے مال نہیں دیتا مکہ چھوڑ نہیں دیتا مدینہ چھوڑ نہیں دیتا کوفے سب کچھ قربان کر نہیں تھا اور اعلان نہیں سی کیتا میں حق دا پاک سپاہی ہاں رہندا اکبر اصغر ماہی ہاں تو نے گھر دا گھر لٹیج ونجے میں چاہندا دین دی شاہی ہاں میں چاہندا دین دی شاہی ہاں میں چاہندا دین دی شاہی ہاں میں راکب دوش نبی دا ہاں اتے بچڑا شیر جلی دا ہاں تو نے تیراں دی برسات ہوئے ہر رات سلاں دی رات ہوئے ہر جور جفا میں سہ سکدا ایک راضی رب دی ذات ہوئے ایک راضی رب دی ذات ہوئے ایک راضی رب دی ذات ہوئے سبحان اللہ سبحان اللہ میرے عزیز دوستو امام حسین نے رب کو راضی کیتے جیرے ویلے رب کو راضی کیتے ول اللہ دا اعلان ہے میرے حسن تے حسین نبی دا فرمان اللہ دا فرمان نبی دا حکم اللہ دا حکم نبی دی اطاعت اللہ دی اطاعت نبی دی محبت اللہ دی محبت میں آپ انہیں کہندا اطیع اللہ و اطیع الرسول اطاعت کرو اللہ دی اطاعت کرو رسول اللہ دی کوئی آنکھے با اللہ دی بھی اطاعت اللہ دا حکم نبی دا حکم متا سوچے پیا بے مقام دے اللہ کریم نے اعلان کی دے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ رسول دی اطاعت اللہ دی اطاعت رسول دا حکم اللہ دا حکم میرے عزیز دوستو امام حسن حسین نے سب کچھ راہ خدا کر دیتے سپرد خدا کر دیتے وال میرے کریم رب دا اعلان ہے ان الحسن والحسین سید شباب اہل الجنہ میرے عزیز دوستو اللہ دین سمجھن دی توفیق عطا اللہ بی بی دی بخشش فرماوے درجات بلند فرماوے اے دنیا عرضی ہر جنازے دے میں اعلان کرنا اعلیٰ ہے ادنا ہے پیر ہے فقیر ہے مرید ہے مفتی ہے مبلغ ہے چھوڑو اسے دعا کرو اللہ دین تے راہ اے زندگی دین تے ہون اتنا بیٹھے سے نا ایمان نال دین اچ بیٹھے سے تیرے میرے نیکاں رب دی بارگاہ لکھی جا قرآن سن دے بیٹھے سے نبی دا فرمان سن دے بیٹھے سے جھوٹ کو بچے بیٹھے سے کوڑ کو بچے بیٹھے سے دعا کر اللہ جھوٹ دے اڈیاں کو بچاوے سونے نبی فرمائے قبر آستانے جنت دے باغ سونے نبی فرمائے بازار جہنم دا گڑا ہے ایک درویش بندہ بازار اچ کھڑے انہاں کہ درویشہ تیرا کیا کم ہے تیرا کیا کم ہے بازار ہے انہاں کہ یار صلح کرن دا کھنا صلح کرن دا کھنا او منے دے اے نہیں منے دے او منے دے اے نہیں منے دے او آدھے توبہ کر دیں اے توبہ کریں دے نہیں توبہ کرنا اتنی اللہ کو پسند ہے جو قرآن کو پوچھو تا اولائکا یبدل اللہ سیئات حسنات اللہ تبدیل کر رہے ہیں ادھر جیڑا ہی گناہ گار ہے ادھر گناہ کو نیکے بڑھا دے سچی توبہ کر کے دعا کر اللہ تیری میری سچی توبہ قبول فرماوے یہ محفل جنازے کیا کر عبادت سمجھتے ہو سکتا ہے یہ ہم آپ محفل تیری میری بخشے دا سبب بنا کوئی جنازہ تیری میری بخشے دا سبب بنا چند نہیں دے بعد وہ درویش قبرستان گیا کھڑے تھے وہ بندہ وہ درویش کو دیکھ دے یار تیرا قبرستان کیا کم ہے وہاں کہ یار صلح کرنا کھنا ہون اے منے نن او نہیں منے دعا کرو وہ وقت کنو اللہ آپ کو بچاوے وہ دکھ کنو بچاوے جیلے ویلے توبہ دروازہ ہی بند تھی آج توبہ دروازہ کھلا ہے اللہ دی بارگاہ جلدی توبہ کر دعا کر اللہ توبہ میری تاری قبول فرما سفر اماں دے پیٹ دا سفر اے سفر قبر دا سفر برزخ دا سفر
سارے دا سفراں دا مالک کون ہے؟ اللہ۔ تے اللہ سفر دا اعلان کیتے میرے کریم رب قرآن وچ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ جیرے ویلے اون سفر تے پہنچ ویسوں قیامت والے دی قبر وچ پہنچوں ساری دنیا مک ویسی کل من علیہا فان ہر شے مک ویسی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ایک جہڑا واسی کدہیں سوچا نہ کر نبی دا مقام تو میں نہیں جان دے تیری میری طاقت ہی نہیں ایک دن واسی آپ سارے مکویسوں نبی دا مقام بیان کرنے والا ہو سی آپ بیان کرنے والے نہ راسوں آپ ذکر کرنے والے نہ راسوں وہ مالک دا ذکر ختم تھی ویسی کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ دی ذات باقی ہو سی اور نبی دا ذکر کرے سی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی میرے عزیز دوستو اللہ حضور دی محبت وچ رکھے حضور دی اطاعت وچ رکھے حضور دی فرما برداری وچ رکھے حضور دے درود و سلام وچ رکھے حضور دے فرمان وچ رکھے اللہ کڈے سی قیامت والی ساری مخلوق کو وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ قیامت والی کرے کتاب یلقاہ منشورا ہر بندہ اپنی اپنی کتاب چاہتا تیری کتاب فیکٹری دینا دکان دینا مکان دینا عملہ والی کتاب عمل دو طرح دے ہیں ایک عمل صالحہ ایک عمل سیئہ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ایک نیک عمل کرنے والا بندہ مومن ہے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً وہ بندہ طیب ہے طاہر ہے پاک ہے اللہ اون تے کرم ہی کرم ہے اتھا ہی کرم ہے قبر ہی کرم ہے قیامت علی سبحان اللہ بے اعمال سیئہ برے عمل جھوٹ فریب چگل خوری لوگوں کو لڑاونا کہیں دے حق مارنا کہیں دے بننے پٹنا کہیں کو برباد کرنا کہیں دی عزت برباد کرنا کہیں دی توہین کرنا عالم دین دی توہین کرنا کہیں بزرگ دی توہین کرنا ابے دی توہین کرنا اماں دی توہین کرنا برائی دا ٹھیکہ گھرنا شراب کو اپنے سینے جلاونا اون دے عمل سیئہ کھبے ہاتھ جو سا اللہ کڑے سی قیامت والی کتاب یلقاہ منشورا ہر بندہ اپنی اپنی کتاب مومن دی کتاب سجے ہاتھ دعا کرو اللہ تیری میری کتاب سجے ہاتھ تیری میری کمی کو ایمان خدا را جنازے چوانج ایو فکر کر اللہ میری بخشش کر آمین آمین جن دی خاطر ہے انہی بخشش کر حضور دی امت دی بخشش کر اے ترے جملے نال یاری لا ایمان نال اللہ ضرور بخشے او کریم ذات ہے او مہربان ہے او رؤوف ہے مہربان ہے ہوں دی بارگاہ پننا ایسے ہوں دے سوا سارا کوئی بھی الہ کہیں نہیں بیا کوئی رب کہیں نہیں اپنا الہ رب ہے کریم ہے ہوں دا محبوب پیارا نبی ہے انبیاء ہیں علماء ہیں مفسر ہیں محدث ہیں سارے والدین ہیں ایسا کو سمجھاونا ہیں راہ لاونا ہیں جہنم کو بچاونا ہے ہنے کو عزت طاقت کہیں دیتی ہے اللہ میرے کریم رب اعلان کیتے قیامت والے دن ہر بندہ اپنے اپنے عمال چاہتے ہیں وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ کتاب یلقاہ منشورا ہر بندہ کتاب چاہتے ہیں کیری عملہ والی تے اعمال صالحہ تے اعمال سیئہ اعمال صالحہ سجے ہاتھ اعمال سیئہ کھبے ہاتھ جی دے اعمال کھبے ہاتھ جو سن اللہ حکم دے سی کتاب یلقاہ منشورا اگو اقرا پڑھ اقرا پڑھ کتاب اپنی کتاب کو ہن کتاب ہے سجے ہاتھ قرآن دا کاری ہے اللہ کے جی قرآن پڑھ دا وانج اپنی منزل تے چڑھ دا قرآن دا کاری پڑھ دا وانج
سخی ہے تو قرآن دا کاری اکھے سی پہلے سخی کو بھیجو ہی سخاوت کی تہائی میں مانے گنتے آیا ہم میری خدمت کی تہاز میں چھوٹا طالب ہم اے میری اماں ہائی میری اماں کو زیادہ روٹی لکا باندھی آئی بے کو روٹی دین دی آئی میں پڑھتے حافظ بن گیا عالم بن گیا پہلے میری ایہا روٹی کھاؤن والی اماں میری خدمت کی دے میں قرآن دا کاری بنا پہلے میری اماں کو جنت مولا بھیج ودن کہیں دے لیکھے لگ دے مر ایویں نہ مر کہیں دے لیکھے لگ دے مر لیکھے جو لگ گئی ہے وال ایمانداری دی گالے ہو کاری درویش فقیر والوا دے میری ہی اماں کو مولا بھیج کریم بھیجے سی کریم مہربانی شفاعت اللہ دے حکم نال تھی سی قرآن دا کاری کرے سی حافظ کرے سی سخی کرے سی نبی کرے سی صحابائی کرے سی حضور فرمائے نا دا بندے جہنم واجب ہے حافظ قرآن کو اللہ آخری چوڑنا حافظ قرآن دے بابے کو تاج مل سی نور والا تاج ہو سی اگر چن اے نور کو نبی ہے تو کامل ولی ہے غوث ہے عبدال ہے اگر چن حافظ قرآن دا بابا ہے مبارک ہوئے جنہاں نے بچے حافظ قرآن ایک شرط ہے حافظ قرآن ایک شرط ہے سن گنو جائے حافظ قرآن حلال کو حلال سمجھے جائے حرام کو حرام سمجھے او بندہ جنت گھنوے سی ہوفے حافظ قرآن ڈگیٹ بنوانی ہوفے حافظ قرآن شراب نال یاری چلاوے برائی نال یاری چلاوے حافظ قرآن نہیں وہ اعمال سیئہ اندے ہاتھ جو سی اندی کیتی اپنے ہاتھ جو سی مومن دی کیتی مومن دے ہاتھ جو سی برے دی کیتی برے دے ہاتھ جو سی اللہ کریم اپنا سارے کو برائی کو بچاوے تمہاری میری اولاد کو برائی کو بچاوے رحم و کرم فرماوے رزق حلال کھواوے خدا را حرام کن بچو حرام رزق تے پلن والا گوشت جنت جگانا ویسے باہمیں جیڑا عابد ہے جیڑا مفتی ہے جیڑا عالم ہے کھاوے حرام تے جنت جمانی اے انصاف نہیں حضور فرمائے حرام گوشت تے پلن والا گوشت حرام تے او جنت جگانا ویسے ایمان دے اللہ اوہا دے وے رزق حلال دے وے حرام نہ دے وے وہ غریب ٹھیک ہے وہ فقیر ٹھیک ہے ضروری سود دے کاروبار کرتے پلنے وہ سود دگیٹی کرتے پلنے وہ پیسے کہنی غریب ہیں کوئی نہ پن تے کھا گن سود دے کاروبار نہ بن پن نہ جائے دے مردی بک لگی کھڑی ہے پن گھن چوری نہ کر ڈگیٹی نہ کر کہیں دے کانڈ بھی جو دکان جو واللہ نہ دے ان دکان تے سامنے آکھ میں بکھا ہمیں کو دے دے ایمان نال وقت تو سکھا ہے بکھا نہیں کتاب یلقاہ منشورا وہ وقت آسی اللہ کیا کہتی اقرا کتابک پڑھا بھی کتاب ہر بندہ کتاب پڑھ سی والمکر سی وال اللہ کیا کام کرے